گل ہے جڑی سن کے عرش والا رب بھی مسکرا پیا. ادھر رب مسکرائے. جدو نبی پاک نے حدیث بیان کی تھی اللہ دے نبی بھی مسکرا پے تو میرے نبی اینا ہسے آپ دے اگلے دند جڑے سن دانا وہ بھی نظر آ پہ. اللہ تعالیٰ بھی ہسدیا مسکرا رکھے. چلو نبی تے رب دی سنت تسی مسکراؤ نا ذرا تھوڑا جا. اللہ انہاں چہرے مسکرا رکھے. آپ سرکار جدو ہس پہ نا تے اینی روشنی چمکتی ایک سوئی بھی گم ہوئی ہوں نا تو میرے نبی دی مسکراہٹ نال وہ بھی لب جاندی. اینے سونے میرے نبی لگتے. بزرگ فرماندے نا میں صدقے نورانی دند نے جنوں نبی نا پیار ہے نا وہ توجہ کرے ذرا اللہ دی قسم ایمان تازہ ہو جائے گا. توجہ کرنا. میں ہساں تینوں سونا لگنا بیٹا ہس دے باپ نو سونا لگ دے مرید ہسے پیر نو سونا لگ دے بھائی ہسے بھرا نو سونا لگ دے بوس ہسے متحت نو سونا لگ دے. تسی توجہ کرنے کیسا منظر ہوئے گا جدو میرے تیرے نبی ہس دے ہون گے. رب نو کنے سونے لگ دے ہو. آپ مسکرائے نا. بزرگ فرماندے نے میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دھمک دے اندر ہی اندر دھمک دے کلیاں دے وانگوں چمک دے ہیٹھ اوپر دو پالیاں اس پالن ہار نے پالیاں کیا پالیاں تو میں سچ دیاں نوری شعاواں بج دیاں انوید موتیاں لڑی سی یا بجلی لشکے کھڑی سی. میں قربان جاواں میرے پیر دا ہسنا کیسا ہے میرے نبی دی مسکراہٹ کیسی. توجہ کرنے جب قدرتی تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا. پھر کہہ دو سبحان اللہ. جب قدرتی تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا نہ کھڑ کھڑ کہ لام دے بس ایویں ذرا مسکرام دے وچ مسکراہٹ اے خلق سی جس مولیا سب ملک سی. میرے نبی مسکرا پہ ادھر عرش والا رب مسکرایا ادھر میرے نبی مسکرا پہ. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کہندے نے رب نے فرمایا اے میرے بندے میں مذاق نہیں کر رہا میں تے ہر چیز تے قدرت رکھنا میں جو چاہواں کرنا جاننا میں ہر چیز تے قادر ہاں. اور جا میرے بندے میں ایک دنیا دے برابر نہیں 10 دنیا دے برابر تینوں جنت دا مالک بنا دیتے.